من الشيطان الرجيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 14واں سپارہ، سپارے دا رکوع 19واں، سورت دا نام سورہ نحل، سورت دا رکوع 13واں۔ انسان نو اللہ نے تخلیق فرمایا، بنیاد سیدنا جناب آدم علیہ السلام دی ذات پاک نو بنایا، خلقت بیدی دا شہکار بنایا، اور پھر آدم علیہ السلام نو جنت دا داخلہ نصیب فرمایا، پھر اس ایک ذات اور ایک ہستی تو اللہ نے ماں جی حوا نو پیدا فرمایا، اور اتھوں پھر اللہ نے انسانیت دا سلسلہ جاری و ساری فرمایا، جو آج تک چل رہا ہے، قیامت تک چلتا رہے گا۔
یعنی انسان دی پیدائش واسطے دو عناصر خامد اور بیوی، عورت اور مرد، دو دا ہونا ضروری ہے، اللہ کہ اللہ ذوالجلال اپنی قدرت کاملہ دا کرشمہ دکھائے۔ او دے اگے تے مشکل ہے ہی کچھ نہیں، او چاہے بغیر باپ تے بغیر ماں دے آدم علیہ السلام نو بنا دے، اور رب چاہے تے بغیر باپ دے جناب عیسیٰ علیہ السلام نو پیدا فرما دے۔ یہ اس مالک دا نظام ہے، وہ دی قدرت دے مناظر اور قدرت دے کرشمے نے۔ تو دو عورت اور مرد نو اللہ نے انسان دی پیدائش دا ذریعہ بنایا۔ ہن ظاہر بات ہے کہ جس طرح معاشرے دے اندر مرد دا مقام اور منصب ہے، اللہ نے اسلام نے خصوصاً عورت تے ظلم نہیں کیتا، زیادتی نہیں فرمائی، جویں مرد نو حق دیتا ہے اوویں باوقار زندگی گزارن دا عورت نو بھی حق دیتا ہے۔ اسلام اتنا عظیم مذہب اور دین ہے۔ تو میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر جس حوالے نال گفتگو کرنا چاہنا، آئیڈیل خاتون، آج دی میری پوری گفتگو دا خلاصہ آئیڈیل خاتون۔ اسی فی زمانہ یا فی معاشرہ ساڈیاں بیبیاں بھیناں بیٹیاں مغربی تہذیب تو متاثر ہو کے کسی بڑی فلمی ایکٹریس نو جناب اپنا آئیڈیل محسوس کر دیا نے، بنا دیا نے۔ آؤ میں آئیڈیل خاتون دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے پہلے غور فرما لو، اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زبان دے نکلے الفاظ دے بھی ذرا اپنے دل و دماغ نو متوجہ فرمانا۔ قرآن پاک دے اندر مرداں تے عورتاں نو اللہ ذوالجلال نے جو شرف تے حق عطا فرمایا، قرآن نے او دا تذکرہ کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، من عمل صالحا من ذکر او انثی وَهُوَ مُؤْمِنٌ۔ اے تخصیص اللہ نے فرما دیتی ہے، من عمل صالحا من ذکر او انثی، کوئی بھی نیک عمل کرے، مرد ہوئے یا عورت ہوئے، اللہ ذوالجلال کسے دا حق نہیں رکھ دے، رب کسے تے زیادتی نہیں کر دے، لیکن رب العالمین نے نالو دے ایک شرط لگا دیتی ہے۔ شرط کی ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے، وَهُوَ مُؤْمِنٌ، شرط ایوے کہ انہوں ایماندار ہونا چاہیے، او پاویں عورت ہوئے تے پاویں مرد ہوئے، ایمان ضروری ہے۔ پہلا سٹیپ، پہلی سیڑھی اور بنیاد جیڑی ہے وہ ہے ایمان۔ اور ایمان نہ ہوئے تے پاویں مرد ہوئے، اللہ دے دربار چودے اعمال دی کوئی ویلیو تے حیثیت نہیں۔ او بڑے تو بڑا اے جناب اللہ ذوالجلال دا قرب حاصل کرنے واسطے اپنے آپنوں بڑیاں بڑیاں عبادات دی اندر مشغول کر لیا، ماڑیاں دی، غریباں دی، مسکیناں دی، بے وگان دی، یتیماں دی خدمت کردہ جائے، تعاون کردہ جائے، لیکن اگر ایمان نہیں تے اے سارے عمال دا رب دے دربار چ کوئی فائدہ نہیں۔ کوئی خاتون ہوئے، عورت ہوئے،
جیسا بھی او دا انداز ہے، نیک بھی ہے، متقی اپنے آپ نو سمجھ دیئے، پرہیزگار بھی سمجھ دیئے، لیکن ایمان نہیں اللہ دی ذات تے، او دے رسولاں تے، او دے کتاباں تے، او دے فرشتیاں تے، جب تک ایمان کامل نہیں ہوئے گا اللہ دے دربار چ تمام اعمال دا ایک رائی دے دانے برابر بھی فائدہ نہیں ہوئے گا۔ اس واسطے اللہ نے قید لگا دیتی ہے، شرط لگا دیتی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے من عمل صالحا من ذکر او انثی، شرط کی ہے وَهُوَ مُؤْمِنٌ، انہوں ایماندار ہونا چاہیے۔ جے اللہ نے ایمان دی دولت عطا فرما دیتی ہے تے اللہ دا قرآن آندا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، سبحان اللہ، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، فرمایا اسی انہاں نو دنیا دی زندگی بھی پاکیزہ عطا فرما دیاں گے۔ تے نمبر 2 اللہ ذوالجلال فرماندے نے وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، دنیا بھی چنگی انجام بھی چنگا، یعنی اللہ نے عورتاں دا بھی تے مرداں دا بھی دوواں دا تذکرہ فرمایا۔ بلکہ قرآن دے ایک اور مقام تے نا میں قربان جاواں، ایک دن میری تے تواڈی اما جان بلکہ قیامت تک دے آن والے تمام مومن مسلمان انہاں دی اما جان حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا حضور علیہ السلام دی زوجہ محترمہ تے آمنہ دلال علیہ السلام نو آ کے عرض کر دیا انہیں اللہ دے پیارے نبی جی میں عورتاں دی نمائندہ بن کے آئیاں۔ حضور بیبیاں دیا نے عورتاں دیا نے کہ قرآن پاک دے اندر اللہ نے مرداں دا کئی مرتبہ بلکہ بار بار تذکرہ فرمایا، کئی بار اللہ ذوالجلال نے ذکر فرمایا۔ جس انداز نال مرداں دا ذکر ہے اس انداز نال عورتاں دا کتے ذکر نہیں۔ تے اما دی ام سلمہ فرماندیاں نے اگلے ہی دن میں انج دروازے دے قریب کھڑی سا، اللہ دے پاک پیغمبر خطبہ ارشاد فرما رہے سن تے نبی علیہ السلام دی زبانوں میں قرآن دے اے الفاظ تے اے آیتاں سنیاں۔ آمنہ دے لال علیہ السلام پڑھ دینے پہ ان المسلمین والمسلمات، مردہ دا تے عورتہ دا برابر برابر دا اللہ نے ذکر فرما دیتا ہے۔ فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما۔
جنیاں صفتاں دا اللہ نے ذکر فرمایا نا برابر وچ عورتاں نو بھی شامل رکھیا مسلمان مرد مسلمان عورتاں مومن مرد تے مومنہ عورتاں اللہ دے فرما بردار مرد تے فرما بردار عورتاں سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں اللہ کولوں ڈرن والے مرد اللہ کولوں ڈرن والیاں عورتاں صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں اور اگے ایک صفت اللہ نے بیان فرمائی ہے سبحان اللہ بطور خاص ایک صفت دا تذکرہ فرمایا والصائمین والصائمات والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں برابر دا اللہ نے ذکر فرمایا ایدہ مطلب ہے مرداں تے بھی روزے فرض نے تے عورتاں تے بھی روزے فرض نے والصائمین والصائمات روزہ رکھن والے مرد روزہ رکھن والیاں عورتاں والحافظین فروجہم والحافظات اپنی عزت دی حفاظت کرن والے مرد تے اپنی عزت دی حفاظت کرن والیاں عورتاں یعنی اللہ نے برابر دا ذکر خیر فرما دیتا میں قربان جاواں ہن تخلیق جو اللہ نے انسان دی بنائی پھر جوڑے جوڑے اللہ نے بنا دیتے نے میں اللہ دے قرآن دیاں آیات تو صدقے جاواں اللہ نے جوڑا جوڑا بنا دیتا ہن اے جوڑا جوڑن واسطے میں کہا کرنا کہ بہت سارے رشتے ایسے نے کہ جڑے انسان دے اختیار وچ نہیں بہنا بھرا انسان اپنی مرضی نال نہیں بنا سکدا اے قدرت نے رشتے بنائے نے ماں باپ اولاد تے اولاد ماں باپ اپنی مرضی نال انہاں دا انتخاب نہیں کر سکدے اے قدرت دا نظام ہے ورنہ کوئی ماڑیاں گھر پیدا ہون لئی تیار ہوئے گا اور کوئی غریباں گھر جنہوں کھان روٹی نہ لب دی ہوئے دو ٹائم دا کھانا نہ لب دا ہوئے کوئی ایسا بندہ ہے جڑا اونا گھر پیدا ہون واسطے تیار ہوئے اور اے دے وچ تیرا میرا اختیار نہیں میرے مالک دا اختیار ہے ماڑیاں گھر پیدا کر دے سخیاں گھر پیدا کر دے شوما گھر پیدا کر دے ہاں جناب کافراں گھر پیدا کر دے مواحدہ گھر پیدا کر دے اے رب العالمین دا نظام ہے اپنی مرضی نال بندہ ماں باپ دا انتخاب نہیں کر سکدا تے اپنی مرضی نال ماں باپ اولاد دا انتخاب نہیں کر سکدا ورنہ کیا کوئی ایسا ماں باپ ہے وے جیڑا اے چاہے کہ میرے گھر نافرمان بیٹا پیدا ہووے کوئی ماں باپ نہیں چاہندا میرے گھر میرا دشمن مخالف میرا بیٹا پیدا ہووے کوئی نہیں چاہندا اے او رشتے نے جیڑے بندہ اپنی مرضی نال بنا نہیں سکدا اپنی مرضی نال توڑ نہیں سکدا ایک رشتے دی اسلام نے اجازت دیتی ہے اور رشتہ خامن تے بیوی دا رشتہ اس رشتے نو تسی اپنی مرضی نال بنا سکدے ہو اچھی خاتون دا اپنے بطور بیوی انتخاب کر سکدے ہو اور نیک بیوی اللہ ہر ایک نو نصیب فرمائے نیک بیوی قسمتاں والے اور اے میں نہیں کہہ رہا آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ نبی پاک علیہ السلام فرماندے نے اے دنیا سارے دا سارا سامان مال دولت عزت کاروبار رشتے ناتے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے خیر متاع الدنیا المرأۃ الصالحہ آپ فرماندے نے دنیا
ساری دی ساری سامان تے اس سارے سامان وچوں بہترین سامان ہووے جنوں اللہ نیک بیوی عطا فرما دے۔ ایڈا وڈا رب دا فضل تے کرم جے اللہ ہون پیارے پیغمبر علیہ السلام دا ایک اور فرمانے گرامی بھی نوٹ کر دے جایا۔ ویسے ہر بندہ ہی کوشش کردا ہے کہ میں اپنے واسطے بطور بیوی اچھی عورت دا انتخاب کراں، ہر ماں باپ دی کوشش ہوندی ہے اسی اپنی بیٹی واسطے بطور شوہر اچھے مرد دا انتخاب کریے تے جگاں دے پیر علیہ السلام دا فرمانے گرامی آپ نے عورت واسطے 4 چیزاں بیان فرمایا۔ سبحان اللہ۔ المرأۃ اذا صلت خمسہا وصامت شہرہا وحافظت فرجہا وطاعت بالہا۔ میریو ماں بیٹیوں بہنوں 4 چیزاں تسی بھی پلے بن کے لے جاؤ، ہے بڑا سوکھا طریقہ اللہ دے جنت میں جان واسطے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے المرأۃ اذا صلت خمسہا، جیڑی عورت 4 کم کر دیے۔ کنے 4 کم کر دیے کیڑے؟ اذا صلت خمسہا، ایک دن وچ 5 نمازاں پڑھ دیے۔ نفلاں دی گل ہی نہیں کیتی، نبی نے فرضاں دی گل کیتی ہے۔ اذا صلت خمسہا، جیڑی عورت ایک دن وچ 5 نمازاں پڑھ دیے۔ تے نمبر 2 وصامت شہرہا، نفلی روزیاں دی گل نہیں، آقا فرماندے نے سال بعد رمضان دے روزے رکھ دیے۔ وحافظت فرجہا، تے اپنی عزت دی حفاظت کر دیے، اپنے خامن دی موجودگی تے عدم موجودگی دے اندر اپنے خامن دی عزت دا خیال رکھ دیے، او دی عزت دی حفاظت کر دیے۔ وطاعت بالہا، تے اپنے خامن دی فرما برداری کر دیے۔ اے اللہ دے پیارے نبی جی ہن اے ارشاد فرماؤ نا، جیڑی عورت 4 کم کرے گی لبے گا گے، میرے آقا فرماندے نے جنت دے 8 دروازیاں چوں اللہ فرمان گے جتھوں جی کردا ہی لنگ جا۔ جنت دے 8 دروازیاں چوں جتھوں جی کردا ہی گزر جا۔ ہن نکاح واسطے پھر 4 چیزاں دا نبی علیہ السلام نے تذکرہ فرمایا۔ آپ فرماندے نے کچھ لوگ نکاح کر دینے مال دی بنیاد تے، دولت مند ہونے چاہیے نے، پیسہ ہونا چاہیے، بس اور کوئی اخلاق پاویں چنگا نہ ہوئے، اونج پاویں پلے شے کوئی نہ ہوئے، تے بس دنیا دی دولت ہونی چاہیے، دین آن جان والی شے ہوئے۔ آپ فرماندے نے لوگ نکاح کردے نے 4 وجہ تو، مال دی وجہ تو، کچھ لوگ نکاح کردے نے حسن و جمال دی وجہ تو، کوئی لوگ نکاح کردے نے اعلی حسب نسب دی وجہ تو۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے نکاح کرنا تے دینداری دی بنیاد تے کریا کرو، نکاح کرنا تے دینداری دی بنیاد تے کریا۔ ہن یہ پہلیاں جڑیاں 3 چیزاں نے ذرا غور کرو ہاں، مال دی وجہ تو بندہ نکاح کردا تے کیڑی گارنٹی ہے سدا اینا سرمایہ دار ہی رہنا؟ وہ گارنٹی ہے، اور کیڑی گارنٹی ہے کہ اینا سدا ہی مالدار رہنا، اینا سدا ہی سرمایہ دار رہنا؟ اے تے دولتاں تے مال ٹالدا ہویا سایہ آج تیرے سر تے کل کسے اور دے سر تے آئے گا۔ اس دولت تے پیسے تے گمنڈ تے مان نہ کریا کر، پیسہ آن جان والی شے وے، اس واسطے صرف پیسہ نہ ویکھیا کر،
نمبر دو کچھ لوگ حسن و جمال ویندے نے اوے حسن بھی ٹالدا ہویا سایا اتنی جلدی حسن ختم ہوندا ماڑی جئی بیماری آئی چہرے دا رنگ ہی پھکا پہ گیا معمولی جی چوٹ لگی ہے اکھ ضائع ہو گئے تھوڑا جا ایکسیڈنٹ ہویا لت ضائع ہو گئے باں ضائع ہو گئے حسن بھی آن جان والی شے مال بھی آن جان والی شے اللہ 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 حسب نس کہ فلاں خاندان بڑا اچھا خاندان ہے بڑا اعلیٰ قبیلہ اور قبیلیاں دی بھی اسلام وچ کوئی ویلیو نہیں کوئی اہمیت حیثیت نہیں دینداری صدا تو ہے تے انہیں صدا ہی رہنا ہے غریب ماں باپ دی بیٹی ہوئے تے ہوئے پڑھی لکھی علم ہوئے قرآن ترجمہ پڑھی ہوئے حدیث دا ترجمہ پڑھی ہوئے اوے اے صرف تینوں نہیں تیریاں کئی نسلاں سنوار دے وے نسلاں سنور جان گیا اس واسطے نبی علیہ السلام نے فرمایا آپ فرما دے نے دینداری نو ترجیح دیا کرو میں قربان جاواں جس آئیڈیل خاتون دا میں تذکرہ کرنا چاہنا انہیں واقعتاً دینداری نو ترجیح دیتے بتا دے کون نے حضرت ام سلیم رضی اللہ تعالی میریاں بیٹیاں واسطے میریاں بہناں واسطے میریاں ماما واسطے آئیڈیل خاتون حضرت ماں جی ام سلیم رضی اللہ تعالی عنہ نام انہاں دا بعض نے غمیسہ کیا بعض نے رمیسہ کیا ام سلیم رضی اللہ تعالی عنہ اے ہجرت مصطفیٰ علیہ السلام تو پہلے ہی اللہ نے اسلام دی سمجھ عطا فرما دیتی مالک بن نظر انہاں دا پہلا خامن سی مالک بن نظر اے دے علم میں جدو ایک گل آئی انہوں پتہ لگا کہ ام سلیم تے مسلمان ہو گئی ہے حضور علیہ السلام دا کلمہ پڑھ لیا ہے تے اگلی غصہ تے بھی بڑا سی کہ میری اجازت تو بغیر تینوں جرت کی میں پیدا ہوئی ہے تو محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم یہ بھی بڑا غصہ سی اگلی گل یہ سی کہ انہاں دا ایک بیٹا سی جدا نام سی انس بعد وچ حضور دی غلامی بھی ملی ہے رضی اللہ تعالی عنہ انس چھوٹا بچہ سی توتلی زبان تے جدو بولن لگا نا تے ام سلیم انس نو کلیاں لے کے بہ جاندی تے انہوں آندی پڑھ بیٹا لا الہ الا اللہ بیٹیو پہنو آج بولی بچے آندی پہلی بولی انہوں یاد کروایا کرو ممی پپا ڈیڈی دجے تیجے اے باتیاں گلاں نے بچہ زبان کھولے تے پڑھایا کرو لا الہ الا اللہ بچہ بولن لگے تے سبحان اللہ یاد کرایا کرو بچہ بولن لگے تے الحمدللہ یاد کروایا کرو ام سلیم کلیاں بہ کے تے انس نو لا الہ الا اللہ یاد کروان دیے مالک بن نظر جڑا انہاں دا خامن سی انہوں ہور غصہ چڑھیا کہنے لگا میں منڈے دا مستقبل خراب نہ کر منڈے دی زندگی برباد نہ کر تے سیدہ فرما دیا نے میں اے دی زندگی برباد نہیں کر دی میں تے اے دی زندگی بنا رہی ہوں میں اے دا مستقبل تاریک نہیں کر رہے میں تے دا مستقبل روشن کرنی ہوں پہ خامد غصہ چڑھیا گھروں نکل گیا تے شام دے علاقے گیا قتل ہو گیا فوت ہو گیا بعد دے اندر حضرت ام سلیم نو
جناب ابو طلحہ اجے مسلمان نہیں سنوئے حضرت ابو طلحہ نے پیغام نکاح بھیجیا تے لالچ دیتا سونا چاندی بڑا سرمایہ دار آدمی سی تے لالچ دیتا اینا سونا اینی چاندی اینا حق مہر میں تینوں دیاں گا تے میرے نال نکاح کر لے تے سیدہ ام سلیم فرما دیا نے ابو طلحہ تینوں پتہ ہے میں مصطفیٰ دا کلمہ پڑھ چکی ہوں تو تے مشرک ہے مسلمان نہیں تے میں آمنہ دے لال علیہ السلام دا کلمہ پڑھ چکی ہوں میرا تیرا نکاح تے ہو ہی نہیں سکدا میں کیویں تیرے نکاح وچ آ سکنی ہوں انہیں کچھ عرصہ بعد دوبارہ زیادہ لالچ دے کے بی بی ام سلیم تک پیغام نکاح بھیجیا فرمایا ابو طلحہ گل سن لے ایک گل نوٹ کر لے میں آمنہ دے لال دا کلمہ پڑھیا ہویا ایک شرط ہے میری اگر تو مسلمان ہو جائے تو تے سونے تے چاندی تے مال تے دولت دیاں گلاں کرنا نا میں وعدہ کرنیا اگر تو مسلمان ہو جائے تے میں تیرے اسلام نو اپنا حق مہر بنا لوں گی اگر تو مسلمان ہو جائے میں تیرے اسلام نو اپنا حق مہر بنا لوں گی ہن مرضیاں رب دیاں وقت مقرر ہے او دے تو پہلا بندہ اپنی مرضی نال کوئی قدم نہیں اٹھا سکتا مرضیاں میرے مولا دیاں ابو طلحہ نو اللہ نے اسلام دی دولت عطا فرما دیتی ہے مسلمان ہو گیا ہن پھر پیغام نکاح بھیجیا تے حضرت ماں دی ام سلیم پیارے ابو طلحہ دے نال اس شرط ہے کہ انہاں دے اسلام نو اپنا حق مہر بنا کے انہاں نال نکاح فرما لیندیا نے رضی اللہ تعالی عنہ اللہ جتھے تیری بندی لیٹی ہے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرما اصل وجہ ایسی کہ ام سلیم نبی علیہ السلام دی خالہ محترمہ بھی لگ دیا سر رشتے چھے حضور علیہ السلام دی خالہ لگ دیا سر اور ام سلیم دی قسمت دے کیا کہنے ام سلیم دے مقدر دے کیا کہنے دوپہر دی گرمی اندر میرے پاک نبی اے دے گھر جا کے آرام فرمایا کر دے سن نبی علیہ السلام دی عادت مبارکہ ہے جیڑی ساڑی عادت ہے نا کہ گھروں نکلے حالہ نبی علیہ السلام نے فرمایا کوشش کرو زیادہ گھر رہا کرو باہر بغیر عذر تو بغیر مجبوری تو باہر نہیں جانا چاہیے نکلنا چاہیے اسی تے آج کہن دے ہیں نا باہر نہ نکلو ہر ویلے اپنے گھر رہو اندر رہو بغیر ضرورت دے باہر نہ نکلو اے جناب بڑا خدشہ ہے وائرس پھیل گیا ہے اور کرونا آ جائے گا اے ہو جائے اوہ اسی تے آج لوگاں نو پابند کرنے پہ آمنہ دے لال نے 1400 سال پہلا اپنے منن والے نو پابند فرما دیتا جیڑیاں گلہ آج سائنسداناں نو تے بڑے بڑے ڈاکٹر نو سمجھ آ رہی ہیں آمنہ دے در یتیم نے 1400 سال پہلے ہی سمجھا دیتی آنے آپ فرما دے نے بے جا بغیر مقصد دے کرو نہ باہر نکلیا کرو او دے ڈیرے تے جا بیٹھا او دی دکان تے جا بیٹھا او دے جناب ویڑے جا بیٹھا تے جیوں دنیا جہان دیا گپاں او دا گلا او دا شکوا او دی شکایت او دیاں چگلیاں نبی علیہ السلام نے فرمایا گھر رو تے اپنے گناہاں تے نادم ہو کے تے رب نو منایا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی آپ دی عادت ہی نہیں سی ایویں کسی دے گھر جانا بغیر ضرورت ہے حضور علیہ السلام نکل دے نہیں اور اے شرف اعزاز ملے تے ام سلیم نو رشتہ بھی سی خالہ لگ دی سی حضور علیہ السلام یا اپنیاں بیویاں دے گھر جان دے تے یا ام سلیم دے گھر جان دے
یا اپنیاں بیویاں دے گھر تشریف لے جاندے، یا ام سلیم دے گھر آقا دوپہر نو تشریف لے جاندے، کیلولا فرماندے۔ اور ام سلیم بھی نا نبی پاک علیہ السلام واسطے ایک چمڑے دا بستر بنایا، آقا تشریف لے جاندے تے ام سلیم وہ چمڑے دا بستر میرے پاک پیغمبر علیہ السلام نو بچھا دیا کر دیا، آپ وہ دے تے آرام فرمان دے تے آمینہ دے لال علیہ السلام آپ دے جسم مبارک دے پسینے دے قطرے موتی بن بن کے بکھر رہنے۔ قربان جاواں ام سلیم تیرے مقدر تو محبوب دے جسد انور و اطہر و آلہ تو پسینے دے قطرے موتی بن بن کے بکھر دینے بیان تے ام سلیم نو پتہ نہیں کی سجی اینج چھوٹی جی شیشی یا برتن لے میرے آقا علیہ السلام دے کول بہ جاندیے، آپ آرام فرما رہے نے، آپ محوے استراحت نے تے چمڑے تو نا او پسینہ جیڑا حضور دا آوندا اونوں اینج انگلی نال اس برتن وچ جمع کر دیے پئے تے اللہ دے پاک نبی دی آنکھ کھلی، جاگ آئے، حضور نے ویکھیا تے مسکرا پے، آپ نے ویکھیا تے مسکرا پے۔ آپ فرما دے نے اے ام سلیم اے کی کرن رہی ہے؟ عرض کر دیا نے سونیو تہاڈا پسینہ میں جمع کرنیاں پے، لوگ خوشبوواں استعمال کرنگے تے اسیں بطور خوشبو تہاڈا پسینہ استعمال کرانگے۔ حضور لوکی خوشبوواں استعمال کرنگے، اسی بطور خوشبو تہاڈا پسینہ استعمال کرانگے۔ اوہ ایویں تے نہیں نا صحابہ کرام نبی علیہ السلام نو لب لیا کر دے۔ مینوں یاد آیا حضور دے ایک صحابی نے حضرت پاک پیغمبر علیہ السلام دے غلام نے اکھاں تو نبینا صحابی ہے تے حضور علیہ السلام نے پیار بڑا محبت بڑی ہے تے ساتھیاں نے پوچھا انہیں کہ یار گال سن حضور علیہ السلام جتھے بھی ہون لب لینا ہے تلاش کر لینا ہے، کیڑا گور کی ہے طریقہ کی ہے؟ کہنے لگا ہونا کی ہے مینوں دسدا تے ہے نہیں تے میں ٹر پینا وا جدروں جدروں خوشبوواں آؤندیاں نے میں ادھر ادھر ٹردا جانا تے مصطفیٰ لب جاندے نے صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا۔ میرے پاک پیغمبر علیہ السلام اس گھر نال انی محبت تے اینا پیار ہے۔ ابو طلحہ نال نکاح تو بعد اللہ نے ایک بیٹا عطا فرمایا، ایدا نام ہے عمیر تے چھوٹا جب بچہ سی تو انہوں پتہ ہے نا 1.5-2 سال دا بچہ وہ پیارا بھی لگتا ہے، گلاں بھی مٹھیاں مٹھیاں پیاریاں پیاریاں توتلی توتلی زبان نہ گلاں کرتا ہے۔ یہ بچہ بڑا خوبصورت تے انہیں نا گھر چ جویں بچیاں دی عادت ایک چڑی رکھی سی پالی سی تے چڑی مر گئی، حضور علیہ السلام تشریف لے آئے، سبحان اللہ ویکھیا بچہ بڑا افسردہ جے ہے غمگین جے ہے تے نبی علیہ السلام فرماندے نے یا عمیر ما فعل النغیر، یا عمیر ما فعل النغیر، عمیر سنا تیری چڑی دا کی بنیا ہے۔ واہ سونیا بچیاں نہ انی شفقت، بچیاں نہ اتنا پیار، بچیاں نہ اتنی محبت۔ آپ فرماندے نے سنا ہوئے عمیر تیری چڑی دا کی، حضور ہوتے فوت ہو گئی ہے بچہ پریشان ہے، ان مرضیاں میرے مولا دیاں، ایک ہوئی بچہ شدت بیماری دی آ گئی تے ابو طلحہ آپ سفر تے روانہ ہوئے نے، بچے دی طبیعت سخت خراب تے بے چین، ساواں اوکھیاں اوکھیاں
لیندا پیا ہن اللہ ذل جلال دیا مرضیاں بچہ اپنے باپ دی غیر موجودگی اندر فوت ہو جاندا ہے تے ام سلیم نو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اے فرمان گرامی بھی یاد ہے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا الصبر عند صدمۃ الاولی بندے نو دکھ آئے پریشانی آئے کوئی غم آئے تے حضور فرماندے نے بندہ صبر کرے اللہ فرماندے نے میرے کول صبر دے بدلے سوائے جنت دے ہور شے ہی کوئی نہیں الصبر عند صدمۃ الاولی تے صبر ہوندا بھی ہوئی ہے آج چوٹ لگی ہے آج غم آیا آج دکھ آیا تے بندہ فوراً اللہ دی رضا تے راضی ہو جائے اللہ دی رضا تے خوش ہو جائے اور رو تو کے تے بندہ صبر کاری لیندا رو تو کے تے بلاخر چپ ہوئی جاندا صبر اے الصبر عند صدمۃ الاولی اے نبی پاک دا فرمان ام سلیم دے سامنے میں بیٹا فوت ہو گیا انہوں گھر دی ایک نکرے کمرے دی ایک نکرے جا کے او دے تے کپڑا پا دیتا ہے تے مرضیاں رب دیاں رات کسے پچھلے پہرے سفر تو خامد واپس آیا آؤندیاں سوال کیتا پریشانی دے ہوں دیئے کہ بچہ بڑا بیمار سے ام سلیم سنا بچے دا کی بنے آئے تے فرمان دیا نے اگے نالوں سکون ویچے اے بھی ماں ہے نا اگے نالوں سکون ویچ اور سونےو اینا دیاں نظراں اللہ دے جنت نے زندگی تے اوکھی سوکھی گزر جائے گی اللہ ذل جلال جنت دا رستہ آسان فرما دے وے آندیاں نے بچہ اگے نالوں سکون ویچے اور سوچے آوی ہو سکتا ہے پہلے نہ طبیعت ہو دی بہتر ہوئے اگے ساما اکھڑیاں سر تے ہونو سکتا دی طبیعت بہتر ہو گئی ہوئے اسے حالت وچ میاں بیوی نے رات گزاری ہے فجر دا ٹائم ہویا خامد مسجد دی طرف جان لگا تے بیوی نے نا بازووں پھڑ لیا کہنے لگی سرتاج ایک مسئلہ تے منو دس دے جاؤ ہاں دس کی آنی ہے کہنے لگی اے دسو اگر کوئی کسے کو امانت رکھے تے پھر اپنی امانت دی واپسی دا سوال کرے اے دسو دی امانت واپس کرنی چاہی دیئے کہ نہیں کہنے لگے قبلیے تینو آج تک اس مسئلے دے ہی پتا نہیں اور جن نے امانت تو آڈے کو رکھی ہے جدوں منگے وہ دی امانتوں نو واپس لوٹا دینی چاہی دیئے ام سلیم اللہ تیرے تے رحم فرمائے ایڈا وڈا حوصلہ میں تے کہا کرنا ماں تے پتر دا بخار برداشت نہیں کر سکتی ماں تے پتر دیاں اوکھیاں ساواں برداشت نہیں کر سکتی یار اس ماں دا کتنا بڑا حوصلہ اپنے خامن دی آرام دا خیال کر دیا اپنے بیٹے دی وفات نو بھی چھپا لیا فرمان دیا نے اللہ والیا او ساڈا بیٹا جیڑا اللہ نے سانو بطور امانت دیتا سی اللہ نے ہونو اپنی امانت واپس لٹا لئیے بیٹا فوت ہو گیا ابو طلحہ پریشانیاں کیر لیں دیا نے ام سلیم ماڑا کی تے منو خبر دینی چاہی دی سی ہن اللہ دے پاک پیغمبر دی خدمت دی اندر حاضر ہوندے نے اے سارا قصہ جا کے بیان کیتا تے آمنہ دلال علیہ السلام نے انہا واسطے برکت دی دعا فرما دیتی ہے حضور نے برکت دی دعا فرما راوی آندہ میں ویکھیا اللہ نے انہوں 9 پتر دیتے نے 9 دے 9 قرآن دے حافظ بن جاندے نے
صبر دا نتیجہ تے نبی دی دعا دا نتیجہ. یار کتنی عظیم خاتون ام سلیم رضی اللہ تعالی عنہا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دا شرف ملیا. اللہ دے پاک پیغمبر دی خدمت دا اعزاز ملیا. ایک دن حضرت بی بی ام سلیم اللہ دے پاک پیغمبر علیہ السلام واسطے راوی آندا ہے بلکہ خود حضرت انس اپنی والدہ تو بیان کردے نے. اور انس او خوش نصیب ہے کہ جن نے 10 سال مصطفیٰ دی خدمت کیتی ہے. کنے سال؟ 10 سال نبی علیہ السلام دی خدمت. اور اس ماں دا بیٹا نبی علیہ السلام فرماندے نے میں جدو جنت دی سیر کر رہا سا تے مینوں کسے دے قدماں دی آہٹ سنائی دیتے. میں پوچھیا اے کون ہے جدے قدم؟ ایک تے روایت نا حضرت بلال والی. جبریل نے دسیا سونیو اے تہاڈا خادم بلال جنتاں وچ نہیں بلکہ زمین تے پھردا او دیاں جتیاں دا کھڑاک رب دیاں جنتاں وچ آ رہا. اور ایتھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں جنت دی سیر کر رہا ہاں. دعا کرو ہاں اللہ سانو ساریاں نو جنتی بنا دے. آمین تے کہہ دے ہو. رمضان المبارک دیاں پر بہار راتاں پر بہار دن اللہ اسی بڑے ہی گناہگار ہاں خطاکار تے سیاکار ہاں. اللہ تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی سانو جنت وچ اکٹھیاں فرما دے. اللہ اپنے نبی دے حوض کوثر تے اکٹھیاں فرما دے. اور منظر پتہ کنا پیارا ہونا ہے وچ جنتاں دے عجب نظارے ہونگے. اللہ اتھے کٹھیاں کر دے. ہولی ہولی آمین آن دے تہاڈا جے کاموں کی چھڈن نوں جی نہیں کردا. وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے. وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے. ہائے قربان جاواں انداز کنا پیارا ہوئے گا. شکل داڑھی مچھ کولوں بے نیاز ہوئے گی. ایتھے تے مصیبت نو پہ آنا کدی پٹھا استرا تے کدی سدھا استرا تے منڈے انج چہرہ بنا دے نے. بازار چ جائیے تے کسے نو پتہ نہ لگے کڑی جان رہی ہے کہ منڈا جان رہے. جناب مچھاں بھی صاف تے داڑھی بھی صاف. اور دعا کرو اللہ نبی جیسی شکل بنان دی توفیق عطا فرما دے. اور کل حوض کوثر تے جائیے تے کم از کم مصطفیٰ پہچان لین اپنا ہی آیا. محبوب پہچان لین اپنا ہی آیا. شکل داڑھی مچھ کولوں بے نیاز ہوئے گی. حسن یوسف دا داود دی آواز ہوئے گی. حسن یوسف دا داود دی آواز ہوئے گی. 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے. 32 سالاں دے جوان اوتھے سارے. نبی علیہ السلام کو لائی نہ ہو بی بی آگے عرض کر دیے سونے ہوں کہ آپ بڑھیاں نے بھی جنت وچ جانا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بڑھیاں جنت وچ جانا. بڑھیاں دی چھٹی بابیاں جنت کوئی نہیں. بی بی پریشان ہو گئی آندھی ہوئے گی حضور اسی کو جان کے بڑھے ہوئے ہیں بھلا بڑھے انہوں بھی کسے دا جی کردہ. تے میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان سن کے پریشان ہو گئی. اکھاں ڈل جہیاں پئیاں تے عرض کر دیے سونیو ساڈا کی قصور ہے. تے میرے آقا نے تبسم فرمایا. آپ فرماندے نے ایس بی بی نو دسو جنت وچ بڑھیاں بن کے نہیں جانا. بڑھیاں نے بھی 40 سالاں دا جوان بن کے جانا ہے.
جوانی جناب عیسیٰ علیہ السلام والے شکل داڑھی مچھ کولو بے نیاز ہوے گی حسن یوسف دا داود دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کھاندے اوتھے ون تے سونے پھال ہونگے کھاندے ون تے سونے اوتھے پھال ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے سونے نبی علیہ السلام نے فرمایا جنتی انجا اپنے بستر تے پیا تے لیٹیا ہویا تے اچھا سارا پھل درخت دی چوٹی تے لگا تے دل کر آیا کھانو تے اجے سوچن دیا تے پھل دی ٹہنی چوک کے اے دے منہ لاگے آ جائے گی دعا کرو ہاں اللہ سانو بھی نصیب فرما دے میں قربان جاواں صدقے جاواں کھان لئی اوتھے کھان لئی ون تے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ امبر تے کستوری والے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے میرے آقا علیہ السلام فرماندے نے میں جنت دی سیر کر رہا ہوں قدماں دی آہٹ سنائی دے رہی ہے میں پوچھیا کون جدے قدماں دی آواز تے سیا فرشتے عرض کر دینے سونےو اے انس بن مالک دی ماں رمیسائے سبحان اللہ ام سلیم رضی اللہ تعالی عنہ قربان اس ہستی تو قربان اس عظیم خاتون تو جنہوں اللہ نے مسلمانہ دی عورتوں واسطے آئیڈیل شخصیت بنا دیتا ہے آئیڈیل اور ایویں نہیں اے اعزاز اے منصب تے مرتبہ ایویں میسر نہیں آؤندا بلکہ او دے واسطے کچھ کر کے دکھانا پیندا ہے قربان جاواں خوئی ام سلیم رضی اللہ تعالی عنہ انہاں کول نہ ایک چھوٹی جی دودھ دین والی بکری سی دودھ چونا اودا انہوں بنانا کیوں بنانا خورے قدوں دی لگی ہوئے گی تے گل آ جا کے مک دیئے ذوق تے شوق تے تکے نا گل دلہ اٹھے تے گل بن دیئے تے انہوں نے نا ایک برتن رکھیا سی ڈبا کہہ لو یا اس زبان جو بھی ادو ہے سی تھوڑا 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 کیوں جوڑیا برتن جدن بھر گیا نا تے اپنی ربیبہ ایک بچی نو فرمان لگیاں جا اے جا کے نا تے نبی علیہ السلام نو دے کے آ میں ذرا مصروف ہاں تے اے نبی علیہ السلام نو برتن دے کے آ بچی چلی گئی ماں جی آپ کمے لگ گئیاں قربان جاواں بچی واپس آئی تے ام سلیم نے ویکھیا ڈبا برتن جتھے میں چھاڑ کے گئی سا اوتھے ہی پیا پوچھا بھی تو اللہ دے نبی کر کیوں دے کے نہیں آئی میں دے کے آئی ہاں اگر تو انہوں نہیں یقین تے آپ جا کے نبی علیہ السلام کو لو پوچھ لو ام سلیم سوچیا ذرا تسلی کر لم بچی ہے ہو سکتا ہے کہ وعدہ کاٹا ہو گیا ہوئے کتے رڑ گیا ہوئے ام سلیم اللہ دے نبی دے کار چلیاں گئیاں حضور میں تو آڈے واسطے تھوڑا جا کیوں بنا کے پیجیا سی حضور پہنچ گیا آپ فرماندے نے پہنچ گیا سبحان اللہ سبحان حضور پہنچ گیا آمینہ دے لال علیہ السلام فرمان ام سلیم میں تے پانڈا بھی ویلا کر کے تو آڈے حلقال دیتا ہے ایک گال ہور بھی سمجھ آؤں دی صحابہ نبی علیہ السلام نو توفے دیا کر دے سن عادت پاؤ اسی بھی ایک دوسرے نو تحفے تحائف دین دی عادت پایا کرو اسی سمجھنے ہیں مہنگائی بڑی ہو گئی ہے پر پھر بھی کچھ نہ کچھ جننے جو گیا ہے انہاں کو تے کرنا چاہیے ایک دوسرے نو تحفہ دیا کرو حضور میں بڑی محنت نال کیوں جوڑ کے تو آڈے واسطے بھیجے ہے تے سوچ کی سی حضور کھان گے تے ساڈے لئی دعا فرمان حضور کھان گے ساڑھے لئی دعا فرمان گے آپ فرما دے رہے ام سلیم برتن آیا سی کیوں آیا سی میں برتن خالی کر کے تو آڈے کل پیج دیتا ہے تے پتہ کی آندھن حضور میں ویکھیا او پانڈا تے اگے نالو بھی بہتا پریا پیا کیوں اتوں دی لڑن دیا سبحان اللہ
تے آمنہ دے لال علیہ السلام نے تبسم فرمایا. آپ فرما دے نے ام سلیم تساں سانو کھلایا تے اللہ نے تانوں کھلایا. تساں ساڈا دھیان رکھیا عرش والے نے تہاڈا دھیان رکھیا. یعنی یہ آئیڈیل خاتون ایسی عظیم خاتون ہے کہ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام جی دے گھر تشریف لے آیا کر دے. اے او عظیم خاتون ہے کہ جنہیں اپنے نکاح دا مہر دنیا دا مال و دولت نہیں بنایا بلکہ مہر اسلام نو بنایا, قرآن و سنت نو بنایا. آج بھی اگر ساڈے دل اندر اسلام دی, قرآن دی, سنت دی, حدیث دی اینی تڑپ پیدا ہو جائے, اوہی رونقاں, اوہی بہاراں آج بھی اللہ ذوالجلال سانو نصیب فرما سکتے نے. آئیے اپنے معاشرے اندر, اپنے گھر دی چار دیواری دے اندر اس انداز دی زندگی خود گزاریے. اپنیاں بیٹیاں نو, اپنیاں بہناں نو, اپنیاں ماواں نو اس بات تے آمادہ کریے اور انہوں سکھلائیے کہ زندگی مغربی تہذیب دیاں عورتاں والی زندگی نہیں. زندگی اوے جو نبی پاک دیاں ازواج نے, آپ علیہ السلام دیاں صحابیات نے اور نبی علیہ السلام دی بنات نے جس انداز نہ زندگی گزاری, آئیے اس انداز نہ زندگی گزاریے. دنیا چ بھی عزت ملے گی اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی عزت نصیب ہوئے گی. اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرمائے. سادہ کچھ اعلانات نے سماعت فرما لو. محترم حاجی شیخ محمد طفیل پچھلے دنوں قضاء الہی نال وفات پا گئے نے. انا للہ و انا الیہ راجعون. اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اور انہاں دیاں بشری غلطیاں تو درگزر فرمائے. انتہائی نیک آدمی سن, اللہ انہوں نے اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے. دوسرا ضروری اور اہم اعلان ہے, تو انہوں پتہ ہے کہ آج رمضان المبارک دا دوسرا خطبہ جمعہ تے رمضان المبارک دیاں رونقاں دعا کرو ہاں اللہ بحال فرما دے. مسجداں نمازیاں دا انتظار کر رہی ہیں اور او وقت اللہ والے دی او گل یاد آؤندی انہیں ہے میں بندیاں دی تے رب دی صلح کرانا, رب ماندہ تے بندے نہیں ماندے, تے پھر قبرستان چ جا کھلوتا انہیں ہے ہن رب نہیں ماندہ تے بندے ماندے نے. اگے اسی مسجدہ چ آؤندے نہیں ساں, مسجدہ کھلیاں سن, ہن مسیتے آنا چاہنے ہیں سانو آن کوئی نہیں دیندا. مسجداں دے دروازے ساڈے لئی بند ہو رہے نے. دعا کرو اللہ انہاں گھرانوں دوبارہ او آبادیاں بحالیاں نصیب فرمائے. رمضان مبارک دا دوسرا خطبہ جمعہ اور تو انہوں پتہ ہے کہ خطبات جمعہ دے اندر مسجد انتظامیہ ہر سال فنڈ واسطے تو انہوں دوستانوں اپیل کر دینے کہ جنہ ہو سکتا ہے زیادہ تو زیادہ جڑے دوست تشریف لے آئے ہو اوپر والی منزل تے اس تو اوپر یا نیچے یا بیبیاں پہنا, تو اے دوست احباب تو اڈے کول بچے چولی لے کے آ رہے نے, سارے دوست انہاں نال بھرپور تعاون فرماؤ. اگر کوئی ممبر تک پہنچانا چاہتا ہے تو ممبر تک پہنچا دیو. اور تو انہوں پتہ ہے کہ رمضان المبارک تو پہلا جڑا خطبہ جمعہ ہوندا ہے, اس خطبہ جمعہ دے اندر ہر سال مدرسے واسطے جامعہ ربانیہ سلفیہ واسطے تو اڈے کولوں اپیل کری دی اور تسی حضرات ہر سال محبت فرمان دے ہو. اس سال چونکہ حالات ایسے نے تو انہوں اپیل کرنا بھی مناسب نہیں سمجھیا, کہنا بھی مناسب نہیں سمجھیا, لیکن اس دے باوجود میری تو اڈے اگے اپیل ہے کہ سارے دوست حسب سابق جس طرح اس مسجد دے نال ہر سال تعاون فرمان. ہاں جی, مولانا عبدالخالق صاحب ماشاءاللہ اللہ انہوں صحت عطا فرمائے, 500 روپیہ مدرسے واسطے انہوں نے دیتا ہے. تو جڑے دوست زکوٰۃ یقیناً
صاحب سربت حضرات جڑے نے صاحب مال ساڈے احباب بھائی زکات نکالتے ہیں، انہاں کے میری اپیل ہے کہ اپنی اس زکات اندر جامعہ دا ادارے دا حصہ ضرور رکھو، اگلے جمعے دے دیو، اس تو اگلے جمعے دے دیو، ضرور لے کے آؤ تاکہ تہاڈا جنہ حالات دے اندر ایسے حالات ایک گھر دا نظام چلانا مشکل ہے، جبکہ مدارس دا نظام چلانا انتہائی مشکل ہے۔ تو بہرحال اس مسجد واسطے دل کھول کے آئندہ آج بھی آئندہ خطبات جمعہ دے اندر بھی تعاون فرماؤ، اور ادارے نو بھی اپنی محبت اندر یاد رکھو۔ ساڈے محترم بھائی نوید ربانی صاحب نے جامعہ واسطے 5000 روپیہ دیتا، اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے۔ صاحب نے لکھیا جی میرے سسرال والے ٹی وی بڑا ویندے نے، اگر انہوں منع کریے تو آندے نے کہ ماں باپ دی نافرمانی ہوئی، ٹی وی ویکھن دیو، اے ویکھن گے بھی اینے مر گئے نے کرونا نال تے اینے بچ گئے نے، آپ ہی ویکھنا چھڑ دین گے۔ 90% لوگوں نے ٹی وی ویکھنا ہی چھڑ دیتا ہے، وہ آندے نے جی خبریں ہی انیاں نے بھی اینے مر گئے، اج اینے مر گئے، اج اینے مر گئے، تے دھکے نال اپنے آپ کو بیماری لان والی گل ہے بھی بس میں اج بھی گیا تے کل بھی گیا، تواڈے کہن دی لوڑ کوئی نہیں، آپ ہی ویکھنا چھڑ جان گے۔ بہرحال کوشش کرنی چاہیے، اچھیاں جڑیاں چیزاں نے وہ ٹی وی تے بھی آؤندیاں نے۔ پیغام چینل الحمدللہ جماعت دا ایک عظیم چینل ہے، ہر وقت قرآن و حدیث دے مسائل چینل ویکھو، قرآن حدیث دے مسائل بھی سنو سمجھو۔ مولانا محمد امین خادم ڈار مرحوم، انہاں دی بہو حافظ عتیق الرحمان ڈار دی اہلیہ شفیق الرحمان حبیب الرحمان ڈار دی پاپی جان قضاء الہی نا وفات پا گئی ہیں، انا للہ و انا الیہ راجعون۔ 4:15 بجے ہلٹی والے قبرستان اندر انہاں دی نماز جنازہ ادا کیتی جائے گی، جڑے دوستوں دے اندر شرکت فرمان۔ حاجی محمد طفیل مرحوم جو پچھلے دنوں فوت ہوئے نے، 1000 روپیہ مدرسے واسطے انہاں دی طرفوں آیا، اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ عبدالحمید کپڑے والے کل قضاء الہی نا وفات پا گئے، انا للہ و انا الیہ راجعون، اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ اسی طرح لکھیا جی ساڈے محترم جماعت دے بڑے بزرگ سن محترم حاجی عبدالرشید ڈار مرحوم ڈار گرز والے، انہاں دی اہلیہ محترمہ کل قضاء الہی نال وفات پا گئیاں نے، انا للہ و انا الیہ راجعون۔ انہاں واسطے دعا فرمانا، اللہ مرحومہ نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ اسی طرح محترم رئیس اقبال صاحب ڈار نے لکھیا کہ انہاں دی پھپھو جان انہاں دا بیٹا ہسپتال زیر علاج ہے، اللہ اس بچے نو صحت کاملہ نصیب فرمائے۔ اے لکھیا جی میرے والدین واسطے مغفرت دی دعا کرنا، اور میرے واسطے اولاد نرینہ دی دعا کرنا، اللہ انہوں نیک صالح اولاد عطا فرمائے۔ 500 روپیہ انہاں مدرسے واسطے بھیجے ہے۔ اسی طرح ایک محترمہ نے 500 مدرسے واسطے بھیجے اور دعا کروائیے کہ اللہ انہوں نے صحت کاملہ عطا فرمائے۔ ایک ہور صاحب نے 500 دیتا ہے، ایک ہور محترمہ نے 1000 روپیہ۔ اللہ اپنی رحمت دے نال دنیا آخرت دیاں سب نو بھلائیاں نصیب فرمائے۔ اے لکھیا جی میرا بھتیجا بیمار ہے زکریا، وہ دے واسطے دعا کرو اللہ انہوں صحت عطا فرمائے۔ ایک محترمہ نے مسجد اور مدرسے واسطے 1500 روپے دیتا ہے، دعا کرو اللہ انہوں تے اپنی رحم فرمائے اور انہوں نے دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرمائے۔ چوری محمد آصف ڈار، انہوں دے چھوٹے بھائی محمد عارف ڈار بیمار نے، انہوں واسطے بھی دعا فرمانا، اللہ انہوں نے صحت کاملہ نصیب فرمائے۔ سبحان ربک۔ توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن۔ توحید چینل